شکلاں نہ ماریا کرو۔ اسیں تاں کوئی شکل ماری نہیں استاد جی۔ لگ گیا بھائی؟ ویکھو جی۔ گھمدا پیا ہے۔ ایہہ چوراں دی کوئی لوڑ۔ ایہہ تاں کرنا پئی، مطلب دو جیہڑے وگ جاون۔ نہیں، اوہ صحیح پیا، موبائل ہویا، موبائل اوہ کتھے لگ جاوے؟ یار، اینوں سیٹ کرو نا۔ اور سرکار کوئی آسرا کرے۔ اچھا، موڑا سٹی ہے جی۔ چلدا پیا ہے؟ ہاں۔ تہاڈے کول ہن کوئی چور نہیں۔ گھمدا پیا ہے۔ گھمدا ہی پیا۔ ہاں، چل رہیا ہے۔ اچھا، توں آپ۔ صبا نوید راجہ صاحب یو کے چوں، تے اوہ آکھ رہے نیں بھئی نا میرا ایکسیڈنٹ ہو گیا، اوہدی وجہ توں نا بھئی ساڈی گل بات نہیں ہوئی۔ اللہ تعالیٰ دی ذات تہانوں شفائے کاملہ عطا فرماوے، اللہ تہانوں صحت دیوے اور ہر مصیبت توں بچائے رکھے۔ بھائی کتھے نیں؟ صحیح آواز آ رہی ہے۔ اور پیر طاہر شاہ صاحب جرمنی چوں، سویڈن چوں پیر ندیم شاہ صاحب، انہاں دے صاحبزادے ابراہیم اور قاسم، اور پیر حیدر شاہ صاحب، پیر قاسم شاہ صاحب، بابا ندیم شاہ صاحب دے صاحبزادے۔ اور پیر طاہر احمد شاہ صاحب اور بھائی اختر لاکھا صاحب اٹلی چوں۔ اللہ تعالیٰ دی ذات انہاں نوں صحت دیوے اور ہر مصیبت بھائی توں۔ اکرم صاحب یو کے دے۔ بھائی اکرم صاحب یو کے توں ساڈا سلام ہووے۔ سلام دے رہے ہیں جناب تہانوں۔ اور ساڈے بڑے پرانے فین اگر مینوں ویکھ رہے ہن، ایہہ انہاں دا ہمسایہ ویکھ رہیا ہے، جسبیر سنگھ ساہی صاحب، بڑے عرصے توں ساڈے نال ٹچ نیں۔ پیر امداد شاہ صاحب کراچی چوں، thank you, bundle of thanks. اور بھائی صداقت جرمنی چوں، ساڈے بیلی وی ہن نا بھائی صداقت۔ تے او یار، کی ناں اس دا دربار دا؟ جیون۔ اور پیر جیون شاہ چوں پیر قاسم علی شاہ اور انہاں دے صاحبزادے سید حسن شاہ، thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ ماہ رمضان دے آخری لمحات، مڑ مقدراں دی گل ہے، تہاڈی ساڈی لائف وچ آوے، ایہناں آنا ہے۔ ایہہ اللہ تعالیٰ دی ذات دا نظام ہے، چلدے ہی رہنا ہے۔ ماہ رمضان وی آونا ہے، عید شوال وی آونی ہے، عید الاضحیٰ وی آونا، محرم، صفر، دنیا دے سارے موسم تے ساریاں رتاں آندیاں رہنیاں۔ انسان دی زندگی دا جیہڑا چراغ ہے نا، اوہ گل ہو جاندا ہے تے پتہ وی نہیں لگدا کہ کس وقت شاید نیکسٹ ماہ رمضان دے وچ ساڈی جگہ تے کوئی ہور بیٹھا ہووے۔ ادارے چلدے رہندے، نظام چلدے رہندے، رتاں آندیاں جاندیاں رہندیاں۔ اوہ کوئی نہیں ہونا جنہاں چلے جانا دنیا توں۔ تے دو تن دن دے وچ تسی اپنے رب نوں راضی کرو۔ اللہ تعالیٰ دی ذات اتنی فراخ دلی نال، اوہ تاں ہر وقت جس وقت تہاڈا دل چاہوے اس نوں پکارو، اوہ صدا دیندا وی ہے، کوئی میرے کول منگن والا ہے، کوئی سوالی میرے در دا۔ تے اوہ واحد سچا در ہے۔ دنیا دے کسے بادشاہ کول تسی لگاتار جاندے رہو منگن، آخر اوہ اکتا جاسی، چاہے ریاست دا مالک ہوسی۔ سوائے اس دربار تے، دربار توحید، اللہ تعالیٰ دی ذات دی بارگاہ دے وچ تسی جتنا منگسو دیون والا اتنا۔ اللہ تعالیٰ آہندا وی منگو، ہے کوئی منگن والا۔ تے ساڈی زندگی دے بڑے خوبصورت لمحات ہن ماہ رمضان مبارک۔ سانوں کوشش کرنی چاہیدی، اللہ موقع دیندا اس ماہ رمضان مقدس دے وچ وی تسی توبہ کرو، میں تہانوں معافی دیون واسطے تیار ہاں۔ اور دنیا دی ہر نیکی، کوئی وی نیکی، چھوٹی توں چھوٹی، کوئی نیکی وی چھوٹی نہیں ہوندی۔ تے وڈے توں وڈا کم واسطے جزا رب دیندا، اس دے باوجود اللہ آہندا ہے بھئی تیرے روزیاں دی جزا میں دیساں۔ کی مطلب ہے؟ ہر نیکی دی جزا رب دیونی، لیکن خصوصاً ماہ رمضان دی اللہ تعالیٰ دی ذات کہندا میں جزا دیساں۔ اوہدی وجہ، میں فرض کیتا حج کیتا، اللہ واسطے کیتا، اللہ اوہدا اجر دینا۔ لیکن میرے ذہن وچ کدی آ سکدا، یار میں حج کر کے واپس آساں، لوک مینوں حاجی سدسن، ختم۔ اگر میں کسے بیوہ the help کیتی، 2000 دتا، 3000 دتا، تے میرے ذہن وچ بھئی ایہہ ترے چوں بندیاں نوں دسیں بھئی میرے تے واجد ہیلپ کیتی، ثواب ختم۔ واحد روزہ ہے۔ تسی نمدے پئے ہو تے تسی سارا جسم شرابور ہے پانی نال، پیاس توں تہاڈا حلق سکا ہویا تے تہاڈے ہوٹھاں تے تراوٹ اندر لگی جاوے تے تساں کوشش کردے ہو بھئی تراوٹ اندر نہ جاوے۔ لک کے پانی نہیں پیندے، کنڈا مار کے اندر کھاندے پیندے نیں، تہانوں پتہ نہیں، ساڈے تے رب درمیان ہے۔ چلدی پئی صحیح؟ ہاں جی، ہاں جی۔ تے رب ہے اور رب توں ڈردا ہے بندہ۔ کسے کم، ہر کم برا کر لیندا بندہ، لک کے کر لیندا، سادی کر لیندا ہے، ایہہ چیزاں چلدیاں ہی رہندیاں، لیکن واحد روزہ ہے، نہیں توڑدے، پانی نہیں سے پیندے، حلق خشک ہوندا ہے، زبان خشک ہوندی، پیٹ کھاون کان منگدا ہے۔ ہر برائی واسطے کردا دل، کیونکہ انسانی فطرت ہے، انسان خطا دا پتلا ہے۔ جس چیز توں انسان منع کیتا گیا، چاہے قرآن وچ اللہ منع کر دتا ہے، چاہے والدین منع کیتا ہے، چاہے دوستاں منع کیتا ہے، چاہے بھراواں کیتا ہے، جس چیز توں منع کرساں، اوہدے جاون فطرت ہے۔ ایہہ ساڈا نہیں قصور۔ جناب آدم نوں اللہ تعالیٰ دی ذات آکھیا، توں اس سائیڈ ول نہیں جانا، اوہدی فطرت جاگ گئی۔ کیوں؟ شیطانی وسوسے عروج تے آئے تے خطا کر لئی۔ اسی اوہ خطا دی سزا بھگتن واسطے دنیا تے آئے ہاں۔ اور اس واسطے ایہہ بھئی جس سانوں سزا دتی، اس تے رحم دی اپیل کریے۔ میں دعوت سخن اگے دتی بھائی تنویر صاحب نوں، انہاں نعت رسول مقبول پیش کیتی۔ ہن میں دعوت سخن دینا نادیہ ملک تے سمرن شہزادی نوں، بھئی اک قصیدہ مولا غازی عباس دے ناں توں۔ غازی عباس۔ نہیں، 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 پر، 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 پر۔ کی اوہ تے کون ہوندا؟ اج تیرا۔ تیری بیوی دا انہاں نے خوش رکھیا۔ واہ واہ۔ انہاں دی بیوی تو نہ مینوں پتہ، نہ انہاں نے تے بہت خوش کر دتا۔ نہیں، نہیں، نہیں یار، نہیں۔ میری طرف ہو گیا۔ توں اک نپ لے، توں اک نپ کے تے مڑ میں دے۔ ہاں، میرے لیے تو تحفہ ہو گیا نا۔ Thank you, bundle of thanks. ساڈی ماں نے نا ساڈی بیویاں نوں راضی کیتا۔ اوہ تاں خوش وی ہونا، اگے خوش ہوئیاں۔ اچھا۔ نہیں جی۔ ہن اج مینوں کنفرم ہو گیا، جیہڑیاں سساں نا، اوہ نوہاں توں چلدیاں۔ چلو پتراں دی خیر ہے، ایہہ بیویاں نوں جا کے نا، انہاں نوں اوکھ نہ بنے۔ ایہہ ساڈے واسطے نا، ایہہ دنیا دا سب توں قیمتی تحفہ ہوندا ہے، جیہڑیاں ماواں دیون۔ ایہہ دنیا دا سب توں قیمتی لباس ہے، جیہڑیاں ساڈیاں بیویاں زیب تن کرنا ہے، اور دنیا دا سب توں قیمتی ایہہ چادر، ایہہ چادراں۔ اس توں تے ہور کی ہے، تسی کسے دا سر کدی دیو۔ Bundle of thanks. اور دیسی ڈرامہ، nice, thank you, bundle of thanks. Asad علی، بڑی مہربانی۔ دیسی ڈرامہ والے، لکنگ نائس ہو، واہ واہ۔ نادیہ۔ پنکھا چلا لو۔ نہیں، نہیں، تینوں کون آکھیا؟ کمبن لگ جاوی۔ تینوں ادھر شاید ضرورت۔ مقدس ملک آفیشل، بسم اللہ کراں۔ میڈم مقدس ملک ساڈے لائیو شو چ آئی، بڑی مہربانی۔ نہیں جی، آپ ہیں، محسن صاحب ہیں ساڈے پاس، بہت اچھے ایکٹر، چائلڈ سٹار محسن ملک، thank you, bundle of thanks. اور دیسی ڈرامے، بڑی مہربانی۔ ہاں جی، ہاں جی۔ آداب، آداب۔ قصیدہ جیہڑا، ہاں۔ بچپن ہے، جنگ میری پہلی ہے، آہدے نیں سیانے گل نسلاں تے مکدی ہے۔ مندا ہاں بچپن ہے، جنگ میری پہلی ہے، آہدے نیں سیانے گل نسلاں تے مکدی ہے، آہدے نیں سیانے گل نسلاں تے مکدی ہے۔ 3 لکھ وی ہوون تے تھوڑے پئے دسدے، سب نوں مکا دیساں، دوزخ پہنچا دیساں بابا، ایہہ وعدہ میرا۔ میرے جیہے بچڑے دنیا دے اندر، میرے جیہے بچڑے دنیا دے اندر جمن جے ماواں، فیر میں عباس نہیں، فیر میں عباس نہیں۔ چلو۔ Thank you مقدس ملک صاحب، بڑی مہربانی۔ ماشاءاللہ۔ Thank you. ساری ٹیم نوں مقدس ملک صاحب سلام کر رہے، میڈم مقدس۔ وعلیکم السلام۔ اور ادریس علی، وعلیکم السلام بھائی جان، بڑی مہربانی۔ بابا جی ناں تہاڈا۔ ایہہ اج میرے جیہڑے فین ہن، میں تے چلو لیٹ کر سٹی، تے تسی یار ایڈا ویلے نال سوان والے تے نہ۔ سارے فین جیہڑے ہن نا، اس ٹائم سائے، کیونکہ جیہڑے ساڈے استاد محترم واجد صاحب ہن نا، ایہناں دا کوئی ٹائم ٹیبل میں ہن سداں۔ ٹھیک ہے، اک منٹ، اک منٹ۔ کوئی ادریس صاحب، میں آکھیا جی وعلیکم السلام، مڑ میں آکھساں بھراواں نوں وعلیکم السلام، بھائی ادریس بھائی۔ نہیں، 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 اور سیف ابراہیم صاحب، بنڈل آف thanks, مہربانی ساری ٹیم دی طرفوں۔ بھائی سیف تہانوں السلام علیکم، بڑی مہربانی۔ وعلیکم السلام بھائی صاحب، وعلیکم السلام۔ اج ساڈے اک ہور دبئی چوں فین آ جی، قیصر رحمان کاشف صاحب۔ جی، جی، جی۔ کدھر نے؟ میں سدینا جی۔ ہاں؟ میں سدینا جی۔ سد لو۔ وے آ میڈا ڈھولا کراں بیٹھی زاری، وے آ میڈا ڈھولا کراں بیٹھی زاری، وے آ میڈا ڈھولا کراں بیٹھی زاری۔ توں چنگیاں توں چنگا، میں جگ توں نکاری، آ میڈا ڈھولا کراں بیٹھی زاری۔ یقین۔ حکیماں طبیباں دے وس دی گل نہ، حکیماں طبیباں دے وس دی گل نہ، میری مرضاں دا ہور کوئی وی حل نہ، میری مرضاں دا ہور کوئی وی حل نہ۔ وکھا دے، وکھا دے توں صورت پیاری، وے آ میڈا ڈھولا کراں بیٹھی زاری۔ دبئی چوں بھائی ادریس علی صاحب پئے آہندے، میں دبئی چوں تہانوں ویکھ رہیا، لیکن انہاں پھل کلیاں دی محفلاں وچ جی، جی۔ اوہ تاریاں جیہی لو نہیں، ہاں۔ جیہنوں میں لبھدا واں اوہ نہیں کوئی نوں۔ قیصر رحمان کاشف۔ واہ، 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 واہ۔ سارا اج مینوں لگدا سینگ ہے، ساڈے انتظار کر کر۔ ہیلو۔ جی، جی، وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک۔ ہاں، یعنی میں لائیو بیٹھا تے اتھوں ٹھیساں تے مڑ آ کے میڈیسن دے جاساں۔ میں لائیو بیٹھا تے اتھوں ٹھیساں ادھے گھنٹے تک تے مڑ آ کے دوائی دے جاساں۔ ہاں جی۔ میرے دل دے شیشے وچ سجنا پئی سجدی اے تصویر تیری، مینوں رب نے بنایا تیرے لئی، وے میں عرشاں توں، وے میں ازلاں توں جاگیر تیری، میرے دل دے شیشے وچ سجنا پئی سجدی اے تصویر تیری، مینوں رب نے بنایا تیرے لئی، وے میں ازلاں توں جاگیر تیری، میرے دل دے شیشے وچ سجنا۔ بالکل جی، جیہڑا بھائی میرے نال بیٹھا ہے، ایہدا بڑا بھائی قیصر اکمل، اوہ دبئی دے وچ ہی ہوندے نیں۔ بھائی ادریس علی صاحب، بڑی مہربانی، عبدالغفار اسلام آباد توں ساڈے نال آ گئے نیں۔ بالکل ٹھیک، اسی خیریت چوں ہیں۔ اور بھائی سیف ابراہیم پئے آہندے نیں، بہت سوہنی آواز ہے ایہدی۔ مہربانی جی۔ کیویں؟ میرے نین پیاسے درشن دے، مینوں رج رج سجنا ویکھن دے، تیرے تکدیاں ہووے اخیر میری، میرے دل دے شیشے وچ سجنا پئی سجدی اے تصویر تیری۔ مینوں رب نے بنایا تیرے لئی، وے میں ازلاں توں جاگیر تیری۔ میرے دل دے شیشے وچ سجنا۔ ماشاءاللہ جی۔ ہاں جی، بھائی ادریس صاحب آکھ رہے ہن، میں تہاڈا پروگرام بہوں ویہنا، لیکن توں میرا اگوں تساں گل چھڈ دتی۔ ابوبکر شہزاد صاحب، بنڈل آف thanks, جیہڑے نا تیرے فین تینوں، جی۔ اوہ ای سیں گئے۔ ہن جگانے۔ میرے نین پیاسے میرے نین، میرے نین، میرے نین پیاسے درشن دے، مینوں رج رج سجنا ویکھن دے۔ تینوں تکدیاں ہووے اخیر میری، میرے دل دے شیشے وچ سجنا انج نہیں پٹیو۔ زاہد گوندل صاحب پئے آہندے، میں وی یو اے ای چ ہاں، کاشف صاحب وی آ گئے نیں جی۔ جی، بسم اللہ کراں جی، کتھے آئے نیں؟ اوہ بس ایویں مطلب ہے نا، آئے نا۔ آئے ہن، ہاں۔ لیکن ہے کسے دے طفیلوں، جی میں کدی کدی تیرے طفیلوں۔ اوکے، اوکے، مینوں سمجھ آئی۔ اوکے ہو گیا جی۔ جیویں فجر، دوپہر تے پیشی، دیگر، بالآخر ہوندی شام اے۔ ہاں۔ انجے وانگ انسان دی سوچاں دا ہوندا ہے تبدیل نظام۔ تے سنگ آخر درد بکی ویندن، ہو ویندن ختم سلام اے۔ بھلا کون کسے نوں لکھ دیندا اے او ساری زندگی دے اشٹام۔ زاہد گوندل صاحب، واہ، بہت خوب، بڑی مہربانی۔ مقدس ملک پیچھے سپر نادیہ، آپ کا کیا حال ہے؟ ہاں جی؟ جی۔ سپر نیچرل لکھا ہے۔ ہاں، سپر نیچرل، اگوں نہیں پڑھی آیا جی۔ الحمدللہ۔ نادیہ and Wajid, thank you, bundle of thanks. اور کوکب ارم، ماشاءاللہ، کیا بات ہے۔ تنویر بھائی آ گئے جی، کاشف صاحب تشریف لے آئے نیں جی۔ جی، بہت شکر ہے، میرا بھی اک فین دبئی توں آیا ہے۔ بھائی جان، میں آواز دتی سو، بھائی، سچا ہے۔ میں تکاں مار کے آکھیا سی۔ توں پکیاں نی، پکیاں نی وے آ چنڑے رلیا۔ او رلیا، آ چنڑے رلیا۔ پیلوں پکیاں وے، پکیاں نی وے، آ چنڑے رلیا۔ آہدا کی ہے؟ پیلوں چن چن بھری میں پنڈاری۔ واہ واہ۔ ڈھول نہ ملیا جاندی واری۔ پیلوں چن چن بھری میں پنڈاری۔ ڈھول نہ ملیا جاندی واری، آ میرا دلدار، آساں رکھیاں وے، رکھیاں نی وے، آ چنڑے رلیا، او رلیا، آ چنڑے رلیا۔ ہاں جی۔ پیلوں چن چن، پیلوں چن دیاں بوچھن پاٹاں، آوندا ڈھول تے میں نہ سنجاتا۔ پیلھو چنے دیاں بوچھڑ پاٹاں، آؤندا ڈھول تے میں نس جاتا۔ ویکھیا کئی وار آساں رکھیاں وے، رکھیاں نی وے، آ چونا اے رلیا۔ او رلیا، آ چونا اے رلیا۔ اچھا، بھائی ابراہیم دبئی چوں، او وی آکھ رہے ہن بھائی سمرن نوں نیندر آندی پئی ہے، تے بھائی قیصر مان کاشف صاحب پئے آہندے ہن بھائی کاشف توں وی سنا چا ہک دوہڑا ہے، آندی ہوندی، او اینوں یاد ہے۔ ماجد بھائی، آپ کا وہ پرانا ایک وہ پریمی کدھر گیا؟ او کدی پریم نگر وچ۔ تے او تے سنا دیو کاشف تسی سمرن۔ آ جو گئے ہو تے سمنا تے مڑ یا بیڈ۔ پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا۔ پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا، بہوں دوروں آیا۔ سفراں دا تھکیا میں نہیں جگایا، پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا۔ چھٹی نہیں جو ملدی، ناواں کٹا گھن، ہک وار آ کے او گل نال لا گھن۔ چھٹی نہیں جو ملدی، ناواں کٹا گھن، ہک وار آ کے او گل نال لا گھن۔ او تیڈے جھوٹے وعداں، تیڈے جھوٹے لاراں، تیڈے جھوٹے وعداں، تیڈے جھوٹے لاراں، او مینوں بہوں ستایا۔ سفراں دا تھکیا او میں نہیں جگایا، پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا۔ عمراں توں پہلے چٹے وال تھی گئے، تیڈے وچھوڑے میڈا خون پی گئے۔ عمراں توں پہلے چٹے وال تھی گئے، تیڈے وچھوڑے او میڈا خون پی گئے۔ او تیڈے جھوٹے وعداں، تیڈے جھوٹے لاراں، او مینوں بہوں ستایا۔ سفراں دا تھکیا او میں نہیں جگایا، پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا۔ ساڈے محلے دے وچ نا بڑے بہترین ناں ہن، لیکن چار ناں ایسے ہن جیہڑے بہت خوبصورت ناں ہن ساڈے محلے دے وچ، چار ناں۔ اور او جنہاں ناں رکھے ہن نا، نواں ہک ٹچ آ، یعنی کہ بھائی سیف الرحمان آصف صاحب، قیصر الرحمان کاشف صاحب، عتیق الرحمان واصف صاحب اور نعیم الرحمان عاطف صاحب۔ اور نادیہ ملک، تیرا اس چینل تے کم کرو اور اس سب توں زیادہ ڈیمانڈ پتہ کیہدی؟ جی۔ بھائی عتیق الرحمان صاحب the family دی۔ جی، جی۔ حافظ عتیق الرحمان صاحب میرے چھوٹے بھائی نیں، قیصر الرحمان کاشف توں چھوٹے نیں، تے انہاں نوں ساری ٹیم سلام کرو۔ جی، السلام علیکم جی۔ بھائی، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ Thank you so مچ، بہت شکریہ میری طرفوں، کیونکہ میری تسی سفارش کیتی۔ سفارش صرف نہیں، سفارش، ہاں جی۔ پر زور سفارش۔ ہاں جی، thank you so مچ، بہت شکریہ۔ اور اسے طرح ہی سانوں ایہہ گفٹ جی ساڈی جیہڑی نا ماں، اس توں اپنیاں نوہاں توں چلدیاں انہاں چادراں دتیاں۔ نہیں، کجھ نوہاں وی ہن تے دھیاں وی۔ ہاں، دھیاں وی ایسوں۔ آ میرے ولوں تے صاحب ذرا چادر دتی ایسوں تے بھئی نوہہ نوں خوش کیتا ایسوں۔ تے میں تاں خوش آپے ہاں، جیسے میری سوانی خوش ہو گئی۔ باقی تنویر دے بیگم واسطے وی چادر، نادیہ کان چادر، سمرن شہزادی کان چادر، اچھو کان چادر کوئی نہ میں دتی ہے تے اس آکھیا چلو گفٹ ہو گیا، میں تینوں واپس کر دینا۔ Thank you, bundle of thanks, کوکب جی، بڑی مہربانی۔ نعیم الرحمان۔ ہاں، نعیم الرحمان ہی نہیں آکھیا؟ ہاں۔ نعیم الرحمان۔ ہاں، میں عتیق الرحمان آکھ بیٹھا۔ نعیم الرحمان، thank you, sorry. ہاں، نعیم الرحمان، سوری بھائی، حافظ صاحب، بنڈل آف thanks. اور کوکب ارم، زبردست نادیہ، فل آف انرجی آلویز۔ جی، thank you so مچ۔ بلکہ توں ہر ویلے کمزور ہی دسدی ہے۔ مینوں اینا اک پتہ ہے جی، بہت شکریہ۔ مینوں تاں سمجھ آ گئی ہے نا استاد، میرا جناب ہے۔ اچھا۔ انرجی مطلب فٹ رہندی ہے اپنے ہر کم وچ، اپنی ہر گل وچ۔ ہر گل دے وچ صرف انرجی تے سمجھ آندی ہے بھائیو۔ آرام نال رہو۔ جانی اوئے، سانوں پیار سکھا کے مل پردیس لے آئی ہے، وے مل پردیس لے آئی، جانی اوئے۔ سانوں پیار سکھا کے مل پردیس لے آئی، ہائے وے مل پردیس لے آئی۔ آہدا ہے تینوں چھوڑ نہ ویساں، تیرے نال میں توڑ نبھیساں۔ آہدا ہے تینوں چھوڑ نہ ویساں، تیرے نال میں توڑ نبھیساں۔ او جانی اوئے، میرے ہسدے نین روا کے مل پردیس لے آئی، ہائے وے مل پردیس لے آئی۔ اوئے جانی اوئے، سانوں پیار سکھا کے مل پردیس لے آئی، ہائے وے مل پردیس لے آئی۔ کے کیتا، کے بنے ہوئی، کے بنے ہوئی؟ کے کیتا ہوئی، کیتی کرتی بوہڑ دی توئی۔ کے بنی ہوئی، کے کیتا ہوئی، کیتی کرتی بوہڑ دی توئی۔ او جانی اوئے۔ سوہاں میرے نال پکیاں چا کے مل پردیس لے آئی، ہائے وے مل پردیس لے آئی۔ او جانی اوئے، سانوں پیار سکھا کے مل پردیس لے آئی، ہائے وے مل پردیس لے آئی، ہو وے مل پردیس لے آئی۔ استاد جی مکن، ہن مکی ہے۔ آؤ سمرن نوں آکھو سمائل کرے یار، ستواں میسج آندا پیا۔ او مطلب آندا پیا، چلو میرے ولوں ویکھ کے، اے ویکھ کے یس پویں تے۔ اوکے ہو گیا جی۔ بھائی لائیں، ادھر لائیں، اساں اج کوئی گل ادھر بھائی لاؤ، آئے، لاؤ۔ شہنشاہ سکھ دی دنیا دیا، کیویں بیمار یاد آئے۔ جی، جی، جی۔ کوئی لگدا کسے نوں چھڈ گیا نا، تے بہوں دیاں بعد آیا، تے او سہی کر کے ویکھیا، تے سنجاتوس، تے آکھیوس، شہنشاہ سکھ دی دنیا دیا، واہ، کیویں بیمار یاد آیا ای، مینوں سک توں ملن آیا ایں یا کوئی نروار یاد آیا اے۔ واہ واہ۔ اودوں آیا ایں جدوں تیری یاد میں دل وچوں بھلائی بیٹھاں، تیری محروم یاداں دا چلیا وی نبھائی بیٹھاں۔ کاشف صاحب، شکر اے جے بہوں چرکا اے تابعدار یاد آئے۔ شہنشاہ سکھ دی دنیا دیا، کیویں بیمار یاد آئے۔ واہ واہ۔ اور بڑی نا، مینوں لگدا ہے میں بھائی سیف الرحمان کولوں تے یا بھائی تنویر آصف، او وی شاعر ہن ساڈے محلے دے۔ اس بیٹھک وچ میں اک رباعی سنی آ 1999 وچ۔ او مینوں اج وی یاد ہے تے ہر عید تے یاد آ جاندی۔ دل جس نے کیا ناشاد، اسے عید مبارک۔ میں نہیں ہوں جس کو یاد، اسے عید مبارک۔ میرے معصوم سے ارمانوں کی معصوم سی دنیا، جو کر گیا برباد، اسے عید مبارک۔ اسی ماڑے سرکار، تسی چنگے ہو۔ او ساڈا کی اے تکرار، تسی چنگے او، اسی ماڑے، ہائے اسی ماڑے، سرکار تسی چنگے او۔ او ساڈا کی اے تکرار، تسی چنگے او، اسی ماڑے۔ او تسی سچے تے سیانے، اسی کملے تے جھلے۔ تہاڈے ویہڑے روشنائیاں، ساڈا ڈیوا وی نہ بلے۔ او تسی سچے تے سیانے، اسی کملے تے جھلے۔ تہاڈے ویہڑے روشنائیاں، ساڈا ڈیوا وی نہ بلے۔ تہاڈے لگدے چودھار، تسی چنگے او۔ او ساڈا کی اے تکرار، تسی چنگے او، او اسی ماڑے، ہائے اسی ماڑے۔ دو ہووے نا، تے کدی کسے کول جا کے کمنٹس کیتا تے کدی کسے کول کمنٹس کیتا۔ غلط بھائی نہیں سمجھنا، دو موبائل ہوون تاں کسے ویلے کسے تے کمنٹس کیتا، آکھیا کاشف زیاد، کدی کسے تے کمنٹس کیتا، تینوں تاں پتہ لگ گیا میں دو کنہاں دا ناں لیا، موبائلاں دا ہی۔ اسی فنکار ہاں، جیہڑا زیادہ چ آ جاوے۔ اور آکھ رہے ہن قیصر الرحمن کاشف صاحب اور انہاں the total family, پتہ کی آکھ رہے ہن؟ جی۔ بھئی سمرن ساڈے چینل دی جان ہے۔ موٹو پھپھڑے۔ توں کی ہے؟ میں اوجری۔ تینوں پتہ، توں کی ہے؟ مینوں اوجری پسند نہیں، زہر لگدی، لیکن توں کی ہے چینل دی؟ اے وچھو۔ میں چینل دا۔ توں وال ہے چینل دا، تھوڑا چینل دے وال بن جا۔ نہیں یار، اے نہیں ہے، اے توں سدھی گل کر۔ او چودھری باجی، ہماری عید تو ملنگی ہے برادر، بگ فین آف ملنگی بھائی جان۔ پیغام دتا ملنگی نوں، لیکن ملنگی کم از کم اتھوں 11، 12 کلومیٹر دور ہے۔ تے موٹر سائیکل اس کول ہے کوئی نہ، موٹر سائیکل تو ہوندی تے آ جا، پر مڑ وی کوئی نہ سامنا، بہت چتو بندہ ہے، بوڑھا بندہ ہویا۔ بڑی مہربانی جی ادریس بھائی، آکھ رہے ہن بھئی سانوں کوئی قصیدہ ہی سنا دیو۔ تے اے ڈیوے جیہڑے نچھو، اے تیرے منہ تے بلدے ہن، پر جداں دا تنو آیا نا، تیرا ڈیوا بجھیا بجھیا۔ پتہ ہی رولا کی ہے؟ سدھا کرو۔ سدھا کر، سدھا۔ سدھا بھائی، اپنے جتھے ہوئے، اک ہور رولا وی ہے نا، جتھے کوئی رکھ وی نہ ہووے نا، جتھے کوئی رکھ وی نہ ہووے، اوتھے ارنولی وی سردار ہوندی ہے۔ جینوئن گل ہے۔ بالکل۔ او صاحب ظاہر ہے تساں رکھ کوئی وی نہیں تے اوتھے ارنولی کھلوتی تے تساں وی اوتھے، تے جس ویلے نال نم لگی ہوئی ہووے، جیہدی ٹھڈی چھاں ہووے، مڑ نال ارنولی ہووے تے مڑ کتھے بندہ بہندا ہے؟ کتھے بہندا ہے؟ ہاں۔ مڑ نم ہیٹھ ہی بہنا ہے نا۔ نم ہیٹھ۔ بھئی ٹھڈی چھاں۔ جی ہاں۔ اے بھلا او سین ہی، او اگے مطلب ساڈے گروپ دی شان آ، اور میں او اج وی شان ہے، او شان گلے نوں بن گئی ہے۔ اور گلے نوں اس اپنی شان آپ گھٹائی ہے، اس وچ ساڈا کوئی قصور نہیں، لیکن او کل وی شان ہے۔ ارشد جیہڑا نا، ارشد، جس ویلے اسیں شروع کیتا نا لائیو، ارشد تے میں بہندے ہاسے، تقریباً 2، 2، 2.5، 2.5 گھنٹے تک اس قصیدے آکھنے، نعتاں آکھنیاں، گیت آکھنے، اور جتنا مطلب اس لیٹ آکھی رکھنا، چس بنی رکھنی۔ ہن اے تنویر دے اگے ہی بیٹھا ہوندا بھئی چلو توں، ایس ویلے تنویر تے اسی دیوانے آں۔ تنویر تے اسی دیوانے آں، اچھا۔ تیرے جیون سدا حسنین، تے مولا تیرے جیون سدا حسنین۔ مولا حسن تے مولا حسین، مولا حسن تے مولا حسین، تیرے جیون سدا حسنین، وے مولا تیرے جیون سدا حسنین۔ دنیا نوں مولا تیرے پتراں تے آس اے، باب الحوائج تیرا غازی عباس اے۔ دنیا نوں مولا تیرے پتراں تے آس اے، باب الحوائج تیرا غازی عباس اے۔ علماں والا تیرا نور اے، علماں والا تیرا نور اے، تیرے جیون سدا حسنین، وے مولا تیرے جیون سدا حسنین، وے مولا تیرے جیون سدا حسنین۔ عرشاں دے اُتے لجپالاں دا راج، جنتاں دے وچ تیرے لالاں دا راج اے۔ عرشاں دے اتے لجپالاں دا راج اے، جنتاں دے وچ تیرے لالاں دا راج اے۔ دوویں نور محمد دا چین، دوویں نور محمد دا چین، تیرے جیون سدا حسنین، او مولا تیرے جیون سدا حسنین۔ مولا حسن تے مولا حسین، مولا حسن تے مولا حسین، تیرے جیون سدا حسنین، او مولا تیرے جیون سدا حسنین۔ کیا بات ہے یار۔ آکھ رہے ہیں جی، قیصر احمد کاشف صاحب، تینوں یار تیری کیا بات ہے۔ جی، بہت سارے ہی مینوں پیارے۔ جی، بہت بالکل۔ مہربانی۔ اسی ہک گلدستے دے پھل ہاں، اسی سارے تسبیح دے بنکے ہاں۔ اور انشاءاللہ تعالیٰ اسی ہک جس طرح ہک فیملی ہوندی ہے، اس طرح کر کے ہک ڈرامہ گھر یا قبرستان، بہت آؤٹ کلاس ڈرامہ، بہت۔ اور میرے ایسے ڈرامیاں دے وچ جیہڑے مدتاں یاد رکھن والی سٹوریاں تے مدتاں یاد رکھن والے کریکٹر، جس طرح پچھلے دناں دے وچ اسی دو ڈرامے دتے ہن، کملا یتیم تے مجازی خدا، یا تلو ٹی وی تے اسی بھروسہ اور غیرت مند اور ہک عشق، بہت آؤٹ کلاس ڈرامے ہن۔ اظہار محبت۔ ہاں، اظہار محبت، کیا بات ہے۔ اظہار محبت نادیہ ملک تے رانا وسیم دا بہت آؤٹ کلاس، ملینز اس تے ویوز آئے۔ بھائی جان، گل ایہہ ہے، مینوں کال ہے، میں جاونا وی ہے۔ تے اس کی آکھیا ہے، توں ول عیداں آیاں سجن پردیسیا، توں ول عیداں آیاں سجن پردیسیا، میں راہ تے اکھیاں لائیاں، میں راہ تے اکھیاں لائیاں، سجن پردیسیا، توں ول عیداں آیاں سجن پردیسیا، توں ول عیداں آیاں سجن پردیسیا۔ جدائی دے نال نہ لیندے، لاوارث لوک سڈیندے، جتھے رل ٹردے ہاسے، رات نوں یاد کریندے۔ جدائی دے نال نہ لیندے، لاوارث لوک سڈیندے، جتھے رل ٹردے ہاسے، رات نوں یاد کریندے۔ توں ول آ وطن۔ یار، اوہ نا، توں ول آ وطنا۔ مک گیا، مک گیا۔ ہاں، ہک شعر آکھ سٹو جیہڑا میں گانا لکھیا۔ کیہڑا؟ آ عید فطر، ہک گانا، ہک بول تاں سانوں یاد ہے۔ آ عید فطر پردیسیا، آ عید فطر پردیسیا، ول اپنے گھر پردیسیا، آئی عید فطر پردیسیا۔ آئی عید فطر پردیسیا، آئی عید فطر پردیسیا۔ اچھا، کیوں؟ نہ میں اکھ وچ کجلا پانا، نہ کوئی گیت خوشی دا گانا، کر ختم سفر پردیسی۔ انج تاں سانوں نہ میں اکھ وچ کجلا پانا، نہ کوئی گیت خوشی دا گانا۔ آپ تینوں تے آندا ہے گانا پورا۔ ہائے، میں کی آکھاں؟ تینوں وی آندا ہے گانا پورا۔ لوہے دا پنجرا، لوہے دا پنجرا وچ دو طوطے ڈھکے ہوئے نیں۔ ڈھول براتیاں دوویں گھر راضی رکھے نیں۔ ڈھول براتیاں دوویں گھر راضی رکھے نیں۔ ساڈا جی۔ ہاں۔ دمے دا ویلا، دمے دا ویلا، بندے توں چاواں سرمایا۔ توں آ میری زندگی، میرے نال رسیا نہ کر ماہیا۔ توں آ میری زندگی، میرے نال رسیا نہ کر ماہیا۔ ماہیا کاہدا، ماہیا کاہدا، بیڑی رڑھ گئی وٹیاں دی۔ او کجھ نبھ گئی اے، کجھ نبھ ویسی دھکیاں دی۔ کجھ نبھ گئی اے، کجھ نبھ ویسی دھکیاں دی۔ پکیاں سڑکاں، پکیاں سڑکاں، گڈی مریندی دھوں ماہیا۔ او وی گلاں کردے نیں، جنہاں کدے دو پل منہ ماہیا۔ او وی گلاں کردے نیں، جنہاں کدے دو پل منہ ماہیا۔ اک منٹ ٹھہر، میں تینوں کوئی گل کیتی؟ تینوں کوئی گل کیتی؟ تے میری یار کیوں گل؟ نہیں، تہاڈا دوہتا ہے تے سانوں تے ایہہ وی نہیں پتا سی اپنا گانا۔ ہویا تے استاد جی ہن منہ یار، تسی کیوں تے پئے ہو کہ دوویں گھر راضی اتھوں؟ تینوں ایہہ کی تکلیف ہے؟ یار، میں تاں ویسے سچی گل۔ آپ کیویں ہو گئے آ؟ سچی دس بے قدرا۔ وندنا شرما صاحب کہہ رہی ہیں، ماہنور سیال اور بھائی آصف ٹھلو صاحب۔ ایہناں بھائی جان اک وی ایہناں لکھا دتے۔ اچھا جی۔ اور دوسرا رمشا حسین اور میاں خالد محمود بٹا صاحب، ایہناں اک دوئے نال نکاح کیتا۔ باقی کولیگز ہیں، بعض اوقات کپلز دی کیمسٹری رل جاندی، جس طرح نادیہ ملک نال سب توں بیسٹ کپل رانا وسیم صاحب نے تقریباً 300 توں زیادہ ڈرامے وچ کم کیتا۔ اچھا کپل آ، سمرن شہزادی اور میرا کپل۔ ہن جس طرح تنویر تے نادیہ ملک بہترین کم کردے پئے۔ اس طرح بعض اوقات کیمسٹری رل جاندی ہے، اس توں اسی زیادہ توں زیادہ سین کردے ہاں۔ ہن زیادہ تر فرض کیتا سمرن شہزادی ہے، اوہ میرے نال سین کرے تے ویل اینڈ بیسٹ ہوندا ہے۔ تے اسے طرح بھائی ارشد نال اوہ سین کرے تاں وی ویل اینڈ بیسٹ ہوندا ہے، بھائی آصف ٹھلو نال اوہ سین کردے ہیں تاں وی ویل اینڈ بیسٹ ہوندا ہے۔ کچھ اداکار اچھے ہوندے نیں، انہاں نوں کسے نال وی سین دے سٹو نا تے اوہ بیسٹ ہوندے نیں۔ جس طرح نا میڈم نادیہ ملک اور سمرن شہزادی، ایہہ بیسٹ ایکٹر ہیں، منہ تے خوشامد ہے، بہت اچھے ایکٹر ہیں۔ تڑنا نہیں، تڑنا نہیں، تڑنا، تڑنا نہیں۔ نہیں، نہیں، میری گل سن، میں گل کردا پیا، تڑدی پئی۔ نہیں، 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 توں ڈائمری بنیندی پئی، گل سن، ایہہ چیز نہیں۔ عمر فاروق تاں تیری آس تے جیندا اے، رت جگر دی او یار وچھوڑا پیندا اے۔ گڈی لے دے وے، دو سیٹاں والی، نال ہووے رنگ دی کالی۔ ایہہ جی فرمائش بڑی بھاری نے تہاڈے، یعنی کہ جیہڑے بہت بڑے فین ہن، حافظ نعیم الرحمن عاطف صاحب دی فیملی دی طرفوں ہے۔ لے دے دو سیٹاں والی تے رنگ جیہدا کالا ہووے۔ میں اک منٹ آ جا۔ نہیں آ، لیکن کل انشاءاللہ تعالیٰ میں سنساں یوٹیوب تے سرچ کر کے، فیر انشاءاللہ تعالیٰ تہانوں سنساں، لیکن نہیں آندی۔ تسی کوئی ہور فرمائش کر۔ ایہہ میں گڈی دی، سنگر دا گڈی نہ سچی پچھے تاں سنی ہی ہونے میرے منہ چ، انہاں نوں اگے پتہ ہی کوئی نہ۔ گانے دا ہن کدوں پتہ ہونا ہے؟ ہائے۔ اوہ دمی کے رہنا ہے، سارا دن دو سال گڈی لگ کے یاد کر کے سنے چل۔ میرے استاد دی گل دا غصہ نہیں کرنا۔ میرے استاد دماغ، انہاں دے دماغ وچ ایسیاں چیزاں پلیز نہ گھتیا کرو، تہاڈی مہربانی ہے۔ انہاں دے دماغ وچ رہندیاں۔ کون گھت گیا میرے دماغ وچ؟ او سیٹاں والی گڈی اوتھے پہلی واری تہانوں میں دسی نا، میرے منہ چوں سنی جے وہ فلاں فلاں۔ او میں آپ کتھوں سنی یار، میں اپنی گل کراں۔ دو سیٹاں والی گڈی چ ڈوراں کتنی ہوندیاں؟ ڈوراں؟ ہاں۔ ہاں۔ اک ڈرائیور تے اک سیٹ والا۔ تو کی سدیندا؟ اک منٹ ٹھہرو، سدیندا کی ہے؟ او کی سدیندا ہے؟ رکشہ۔ تے اوہدے ٹائر ترے، گڈی تے نہیں تے رکشہ ہوندا ہے۔ اوہدے ٹائر تاں چار ہی ہن، بھاویں ایویں ہوندی ہے۔ رکشے دے ٹائر کیویں چار ہوندے ہن؟ رکشے دے تاں چار بوہے ہوندے ہن۔ اوہدے چار بوہے کدھروں رکھے رہیا؟ اک ایدوں، اک ایدوں، اک ایدوں، اک ایدوں۔ ہور کدھروں ایدوں ہو گیا؟ چار بوہے ہوندے، چار بوہے ہوندے۔ دو دیاں باریاں، دو باریاں تے دو بوہے۔ تے رکشے دی گل کی گل ہونا، گڈی دے گانے وچ توں رکشے والا بن گیا۔ توں انج کرو، میں تیری گل دساں، سوکھا رستہ ہے۔ گڈی توں منگا دے، تیل میں پواندی آں۔ گڈی توں منگا دے، تیل میں پواندی آں۔ جے میں تیرے کول رہواں تے میں راضی رہنی آں، جے میں تیرے کول رہواں تے میں راضی رہنی آں۔ گڈی توں منگا دے۔ اچھا، گل سنو، انج کرو، ایہناں فرزانہ صاحب آکھ رہے نیں بھئی ہور کوئی نہیں نہ کردے، تے سوہنا لگدا اے علی والا۔ لو جی، ایہہ ہن تہاڈی واری۔ ایہہ ہن بجاؤ جی، پلیز۔ آکھو تاں میں مریض ویکھیا وا یار۔ ہاں، او سوہنا لگدا اے علی والا، پیارا لگدا اے علی والا۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ علی والا، پیارا لگدا اے علی والا، سوہنا لگدا اے علی والا، پیارا لگدا اے علی والا۔ مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ مار کے بودلا سائیں جس دم آنڈھیاں دے وچ پایا، تیور بدلے لال سخی دے، جوش شباب کوں آیا۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ مار کے بودلا سائیں جس دم آنڈھیاں دے وچ پایا، تیور بدلے لال سخی دے، جوش شباب کوں آیا۔ لجے توں آ جا، آ جا، آ جا، تینوں سددا ای علی والا، پیارا لگدا اے علی والا۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ انج دی جرأت کیتی سید وچ یاری تے چھا گئی ہے۔ بندیاں دے وچ ہک بندے دی انج دی شامت آ گئی۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ جرأت کیتی سید وچ تاریخ دے جاوے، بندیاں دے وچ ہک بندے دی انج دی شامت آ گئی۔ مار کے دسیا، دسیا، انج گجدا ای علی والا، پیارا لگدا ای علی والا۔ مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ علی مولا، مولا علی مولا۔ ایہہ نا بھائی نعیم الرحمن عاطف صاحب، اوہ ساڈی فیملی چ انج اے جیویں بالی ووڈ وچ سنیل شیٹی، آ گئی سمجھ؟ آ مک چاٹ والا بندہ۔ تسی اوہدی فرمائش پوری کرو یا اس توں پچھو بھائی جان کیسے ہور، اوہنوں تسی آکھو لالا جی کوئی ہور فرمائش کرو۔ ہاں جی بھائی جان، سانوں جان اپنی بڑی پیاری ہے تے اسی معذرت نال آکھدے آں بھئی گڈی لے دے دو سیٹاں والی تے رنگ جیندا کالا ہووے، اوہ سانوں نہیں آندا۔ کوئی ہور۔ تے تسی نا کوئی ہور سنگر دا ناں سانوں دس دیو۔ کوئی ہور سننا چاہندے ہو تے کمنٹس دا جواب دے۔ کمنٹس دا جواب دے دتا بھائی عبدالغفار صاحب، بندہ لاکھ تھینکس، تسی کوئی ہور بھائی تسی نا کوئی ہور سانوں فرمائش دس دیو۔ سانوں مک چاٹ توں بہوں ڈر لگدا ہے۔ رمضان کیہڑے ویلے آیا نی، رمضان کیہڑے ویلے آ لگدے نے ساول یار، رمضان کیہڑے ویلے۔ رمضان کیہڑے ویلے، رمضان کیہڑے ویلے، لگیاں لگ گئے ساول یار، رمضان کیہڑے ویلے۔ واہ واہ۔ ڈب ڈب ندی وے ماہی، وچ تلڑا پرانا۔ واہ واہ۔ ڈب ڈب ندی وے ماہی، وچ تلڑا پرانا۔ دور دسدی اے کدیاں۔ ہائے، دور دسدی اے کدیاں، اگر رل ترانے نال۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ رمضان دے ویلے لگیاں لگ گئیاں ساون نال، رمضان دے ویلے۔ جیو۔ چٹے چٹے چاول ماہی، وچ ددھ ماجھا۔ چٹے چٹے چاول ماہی، وچ ددھ ماجھا۔ چٹے چٹے چاول ماہی، وچ ددھ ماجھا۔ پر تے ککڑاں کے گھلیاں، پر تے ککڑاں کے گھلیاں، اگر کھوائے یار رمضان دے ویلے، رمضان دے ویلے، لگیاں لگ گئیاں ساون یار رمضان دے ویلے۔ میرا جی گلا خراب رہندا جس وجہ ہاں، ہاں، بھائی کاشف، پہلے بھی اچھے میدان وچ آ گیا۔ نہ، کیا بات۔ نہیں، جیہڑا میدان وچ آیا نا، جیہڑا سوہنا آ گیا۔ آ گیا ہے، لیکن اس کا گلا تھوڑا جہا ہے۔ اور وندنا شرما صاحب، thank you, bundle of thanks. میرا دل ہے بھئی، بھائی، اوہ ساڈے آکھن سنیل شیٹی صاحب، بھئی، نو ورز، it's okay. بھئی، چلو، کل جیہڑا ہے نا، اچھا، یاد کرتا ہے یا کل نویں فرمائش دے سکتے ہیں جی۔ کمال ہو اچھو بھائی، کیا بات ہے تیری، قیصر رحمان کاشف صاحب۔ Thank you, thank you, ساڈے ولوں وی۔ یار، میں وی نا بندہ یار کمال دا، میں آواز ماراں نا، میں تو چپ ہے۔ بھائی جان، میں نے اے مینوں کچھ وی نہ بولن دی، دل لگا، میں چپ یار، سنیا کر۔ لاواں۔ دل کے یار، یار، یار۔ اتنے سنا۔ ساڈی نہیں، میرے استاداں دی میں اج آواز سننی، سنی ہوئی تاں اگے وی آ، پاٹے ہوئے ڈھول وانگوں نے، لیکن میں استاداں نوں لائیو سننا چاہ رہی ہاں۔ ہاں؟ میں لائیو چغل مروانا چاہ رہی، جی استاد جی۔ اگے ساڈے سامنے۔ مینوں سنگتی بنایا ہے، ڈٹھا میں تے چوکھا سرمایا ہے۔ ادوں وی گزارا میرا مسیا، نہ یا جو نبھاونی تاں دسیا۔ جدوں مینوں سنگتی بنایا ہے، ڈٹھا میں تے چوکھا سرمایا ہے۔ ادوں وی گزارا میرا مسیا، نہ اج نبھاونی تاں دسیا۔ جدوں مینوں سنگتی بنایا ہے، او ڈٹھا میں تے چوکھا سرمایا ہے۔ ادوں وی گزارا میرا مسیا، نہ اج نبھاونی تاں دسیا۔ کاشف آہندا چپ کر جا، جیہڑے بندے بیٹھے نیں اوہ وی نس جاسن، مینوں آکھیا۔ تے ایہہ پیا آہندے نیں بھئی نادیہ۔ دل کے معاملات سے انجان تو نہ تھا۔ ہاں۔ گھبرا کے پی گیا۔ گھبرا کے۔ میں اپنی گزاری۔ باہوں میں جب لیا اسے، نادان تھا ضرور۔ باہوں میں جب لیا اسے، نادان تھا ضرور، جب چھوڑ کر گیا مجھے، نادان تو نہ تھا۔ دل کے معاملات سے انجان تو نہ تھا۔ انشاءاللہ تعالیٰ، عید توں فوراً بعد اسی بیک گراؤنڈ میوزک۔ ڈرامے ایپیسوڈ جیہڑے ساڈے رہ گئے ہن، قسط وار ڈرامہ ساڈا رہ گیا۔ دوسرا یار بیلی the part 2 کرنا ہے، اس طرح وپاری the part 2 کرنا ہے۔ اور بھائی اساں اک ڈرامہ بنایا ہے گھر اک قبرستان، تے تقریباً میری لائف دا اوہ بیسٹ ڈرامہ اور آؤٹ کلاس سٹوری، اور کسے دے مائنڈ وچ اینڈ تک نہ چلسی بھئی سٹوری the and کی ہے یا کس طرف سٹوری، چیلنج ہے میرا۔ تے بہت آؤٹ کلاس سٹوری، نادیہ ملک۔ اور تہانوں نویں گل دساں، مزمل توں کم لیا اس ڈرامے چ، تے نادیہ ملک توں، اور تیسرا ملنگی صاحب توں۔ تن بندیاں دا کم ہے، اسی معاون اداکار ہاں۔ انوکھی سٹوری اور آؤٹ کلاس سٹوری، لیکن ہے سیڈ، سمجھاون دی کوشش کیتی ہے اک چیز اوہ، لیکن میں پہلے ڈسکس نہیں کرنا بھئی میں کی سمجھاون دی کوشش کیتی ہے، لیکن امید ہے بھئی میرا میسج بہت پاورفل ہوسی۔ انشاءاللہ۔ اور ایہہ عید تے اسی، عید دے تیسرے دن یا دوسرے دن اسی اپلوڈ کرساں۔ اک ہور ڈرامہ بہت آؤٹ کلاس، شاید عید والے دن اسی اپلوڈ کریے۔ یار جیہڑا واجد سی کملا، اوہنوں پیو نوں شکایت کیتی، ابا میں جدے افطاری تے جانا نا، ابو جی میں جدے افطاری تے جانا، اوہ مینوں بھجا چھڈدے۔ اس آکھیا میرا پتر توں روزہ کوئی نہیں رکھدا، تاں ہی۔ اس آکھیا ابا میں ہن روزہ رکھنا۔ اس آکھیا میرا پتر کل رکھیں۔ اس آکھیا نہیں، کل فلانے گھر دا ختم ہے، اودوں میں کھا پی کے پرسوں روزہ رکھساں۔ اوہ روزہ رکھدا تے پتہ لگدا سی بھئی چن چڑھ گیا راتی۔ تے عید ہے۔ ہن اوہ رولے تے بھئی میری کوئی افطاری کراؤ، آہندن بنھ چا روزہ۔ اوہ کھپدا بھئی اگے تسی مینوں آہدیا ہے۔ پیر ندیم شاہ صاحب، انہاں کال کر کے مینوں یاد دوایا، میں تہاڈا ذکر کیتا ہے۔ اللہ تہاڈے بچے نوں صحت دیوے۔ آمین۔ ساڈا بھتیجا ہے، میرا بیٹا ہے، اللہ اوہنوں صحت دیوے۔ اللہ تہانوں ہر پریشانیاں توں بچاوے، کیونکہ دیس وچ اگر تہاڈی کوئی پرابلم بندی ہے، کوئی بیمار ہو جاندا ہے، کسے دا قرضہ ہوندا ہے، یا ایون کوئی وی پرابلم بندی ہے، تے اوہدے وچ اوہ تہانوں حوصلے ہوندے ہن، تہانوں رشتے داراں دے، دوستاں احباباں دے، محلے داراں دے۔ لیکن اگر پردیس وچ تہانوں کوئی ٹینشن بندی ہے، تے بہت اوہ ٹینشن کریئیٹ 100% زیادہ ہوندی۔ اللہ ہر ٹینشن توں محفوظ رکھے ساڈے پردیسی بھائیاں نوں، ساریاں نوں۔ تے ہن اسی اجازت چاہنے ہاں کہ اک میرا مریض ہے، اوہدی طبیعت خراب ہے، بار بار اوہ مینوں کال لیکن اسی پھر وی نہیں جا سکدے۔ اچھا۔ ہاں جی، نہیں جا سکدے۔ اوکے، ہو گیا۔ باقی مہربانی۔ تسی بھائی نا۔ پھر کل انشاءاللہ تعالیٰ اسی اچھا، خالد بھائی پنجابی ہے جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، تسی لیٹ ہو گئے، اسی جا رہے ہیں۔ آپ نمبر دو بار اس کا جواب نہیں دیا۔ بھائی عبدالغفار صاحب، میں تہانوں کمنٹس تے جواب دتا بھئی جس ویلے عید توں بعد تسی اس ویلے ضرور ملساں ہے۔ تے تسی ایہہ وی تسی دعویٰ کردے ہو بھئی تسی ساڈے ڈرامے ویہندے پئے ہو، تے مڑ تسی نمبر وی میرے کول منگدے پئے ہو۔ نمبر میں آلریڈی اپنے ڈرامے تے دتا ہویا ہے، واٹس ایپ نمبر وی ہے، دوسرا نمبر وی ہے۔ اوہ یا ڈرامہ شروع ہوندا تے میرا نمبر اتے شو کردے نیں۔ تے اوہ نمبر تے تسی کال کر کے تے عید دے دوسرے دن یا تیسرے دن جدن آنا، سانوں اک دن پہلے دسنا ہے۔ تے عید توں بعد جلدی آونا ہے، کیونکہ میں لاہور اک شادی ہے تے اوہ وی اٹینڈ کرنی، مڑو میں شادی تے ہوواں تے تسی بہانے ہو۔ یاد رکھنا۔ اور اسی اجازت چاہنے ہاں۔ نہیں، اجے نہیں، 10 منٹ۔ ندیم شاہ صاحب دی فرمائش ہے جی۔ اور بھائی نعیم الرحمان صاحب، میں کیونکہ تہاڈا بھائی ہاں تے تسی زیادہ پڑھے ہوئے ہو تے میں تھوڑا پڑھے ہوئے ہاں۔ میں ڈرامے دسے بھئی اسی کیہڑے کیہڑے فنی وی ڈرامے دے رہے ہاں، اسی ایموشنل ڈرامے وی عید تے دے رہے ہاں۔ عید دی کچھ چیزاں ہوندیاں سپیشل، لیکن کیونکہ اسی ماہ رمضان ہوندا ہے، روزہ رکھے ہوندا ہے، روزے دی حالت ہے جس شوٹ کردے ہاں تے اس وقت سانوں تھوڑی پرابلم بن جاندی۔ امید ہے ساڈی، مطلب، ایہہ جیہڑی چھوٹی جیہی کوشش ہے، اور انشاءاللہ تعالیٰ ایہو چینل اسی بام عروج تک لے جاساں، اس واسطے انتھک اسی محنت کردے پئے ہاں۔ تسی ویکھ رہے ہو اپنے ناظرین نوں، اپنے دوستاں نوں، اپنے لائک سلائک والیاں نوں، اپنے محلے داریاں نوں ساڈی ایہہ ویڈیو جیہڑی شیئر کیتی کرو۔ بڑی مہربانی بندہ ہے۔ تے اسی ہن اجازت چاہنے ہاں جی۔ تے انشاءاللہ تعالیٰ بشرط زندگی کل 9 وجے دوبارہ اسی پینڈو پرنس تے لائیو ہوساں۔ پاکستان زندہ باد۔ اچھا، 1 منٹ، 1 منٹ، 1 منٹ۔ پیر ندیم شاہ صاحب دی فرمائش ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، پوری کرو، پوری کرو تسی پیر ندیم۔ اوکے ہو گیا۔ ہاں، کیونکہ انہاں مینوں آکھیا ہے بھئی میں لکھن دی محتاجی ہے، لیکن اساں شاہ جی تہاڈے آون توں پہلے لائیو اساں شروع کیتی ہے تے تہاڈے بچے واسطے دعا وی کرائی ہے۔ اللہ تعالیٰ ذات انہاں نوں صحت کاملہ عطا فرماوے تے مرشد ہوراں دی فرمائش لازمی پوری کرو۔ دل تے وار کریندا رہندا اے، منہ چوں کجھ نہیں بولدا۔ دل تے وار کریندا رہندا اے، منہ چوں کجھ نہیں بولدا۔ دا، کھڈیاں نال کوہیندا رہندا اے، منہ چوں کجھ نہیں بولدا۔ کھڈیاں نال کوہیندا رہندا اے، منہ چوں کجھ نہیں بولدا۔ جے میں آکھاں بول وے ماہے، سوہنیاں بلیاں کھول وے ماہے۔ جے میں آکھاں بول وے ماہی، سوہنیاں بلیاں کھول وے ماہی، بھلا ہوٹھ ٹکیندا رہندا اے، منہ چوں کجھ نہیں بولدا۔ تلواں ہوٹھ ٹکیندا رہندا اے، منہ چوں کجھ نہیں بولدا۔ جے میں اس دے کول کھلوواں، دل اپنے دا روواں نہ روواں۔ جے میں اس دے کول کھلوواں، دل اپنے دا روواں نہ روواں۔ میں کہ بڑے کتریندا رہندا اے، منہ چوں کجھ نہیں بولدا۔ بہہ کے بھوئیں کتریندا رہندا اے، منہ چوں کجھ نہیں بولدا۔ جے میں بولاں سخت بلارا، عاقب دا دلدار پیارا۔ جے میں بولاں سخت بلارا، عاقب دا دلدار پیارا۔ جڑدی جیبھ پٹیندا رہندا اے، منہ چوں کجھ نہیں بولدا۔ دل تے وار کریندا رہندا اے، منہ چوں کجھ نہیں بولدا، منہ چوں کجھ نہیں بولدا۔ پاکستان زندہ باد۔ سر کاشف آہدے پئے میرے کال کردے وی میں گھر پہنچدا پیا۔ سارے میری گل سن کے۔ یہ تو غلط ہو رہا ہے، وہ تو پیسوں کو جو ہے وہ۔